مرکا میں علیزہ دی ویڈیو اپلوڈ کیتی ہے تے اون دے بارے جوان کمنٹ کیتی پیا ایندا کمنٹ پڑھسو ایک کمنٹ دے وچ کیا آدا پیا ٹھیک ہے نا ایک کمنٹ دے وچ آدا پیا بھی جیڑا کام علیزہ سیر کیتے ان دی جیڑی ویڈیو وائرل تھی ہے ٹھیک ہے نا وہ آدا پیا ایک کام گلی محلے تے ڈرامیاں دے وچ مقصد کیتا ویندے یار جتھاں بھی یہ کام کیتا ویندے غلط کام ہے این فحشی کو روکیا ونجے سادہ مسلماناں دا حق ہے دیکھو ڈرامے دا ایک بیا سین ہوندے گلی محلے دا ایک بیا سین ہوندے ٹھیک ہے برائیاں تھیاں پین کریندے پین لوگ چنگے لوگ بھی ہیں گندے لوگ بھی ہیں میرا بھرا لیکن علیزہ کو یہ چیز نہ ہی چھکتی اللہ تعالیٰ نے ان کو اتنا بہوں وڈی ایک شہرت دیتی ہے ٹھیک ہے نا اور اوندا ہے کتنا نہ ہاں اور ایک ویڈیو دے وچ اپنا جسم دکھا لان پہلے بھی وہ ویڈیو دے وچ تھوڑا بڑا مقصد ہے اپنا جسم این سٹائل دے اوتے دکھا لینے دی ودی رہ ویندی لیکن کپڑے نہ ہی اتریں دی لیکن اوندا جڑا سٹائل ہے سٹائل کنے تو پتہ لگ ویندا بلی کیا ہے این سٹائل دے وجہ کنے لوگ اوندیاں ویڈیو دیدا ہوں ہی سٹائل دی وجہ کنے او وائرل تھی ہے لیکن جڑا ہون او کام کیتے بہت غلط کام ہے میرا براتا کمنٹ کیتے بلی گلی محلے ڈرامے دے وچ یہ کام تھیا ویندے لیکن یار تھیندے پن گندے کام بھی تھیندے پن چنگے کام بھی تھیندے پن گندے کام کو بھی اساں تساں روکنے جرا بندہ اگر ماں تو کوئی ہکا گال ساں جرا علیزہ اے فیشن پہنی جرے ڈیزائن دے کپڑے پہنی اگر اساں ہوں ویلے ایک دے اوتے تنقید کروں آئی کو آکھوں آ بلی غلط کپڑے پہنی پیے غلط نظام ہے تا سارے دوست سارے لوگ میں اٹھیا ہوئے نہ ولڑ ونجی نہ کہیں شریف بندے کو یارو روزی کمندی پیے او روٹی کمندی پیے او غریب ہے تساں دے پیچھے لگ گیا تساں کو این کرنے پیو اون کرنے پیو لیکن وہ ہون دی روکن کنے پہلے دا روکن صحیح آ اگر اتھائیں وہ اپنے سیدھے سادے ماحول جی میں ویڈیو بنی پئی لیکن اوندا کپڑے دا ڈیزائن اوندا فیشن دائرے دے وچ ہویا تا اے نوبت نہ آویا ہن تا وہ ایویں آہستہ تھینے وہ نہیں سی گھوڑی دا جلے لگام کاٹ گنو پیچھے اوندا جڑے روکن دے او ڈہیں ویندی ہے جوں ہی او این ڈریس دے کپڑے پہندی ہے نا اندے اوتے تنقید کرے نا او کو روکے نا او کو او روکے نا جڑے اندے ویور ہیں جڑے اندے سبسکرائبر ہیں جڑا علیزہ دی ویڈیو دے دیاں تا یہ نوبت نہ آویا لیکن ہن آپ بھی اپنی غلطی تسلیم کریں دی اور پچھتاوا تھا اسی بہرحال اللہ پاک سارے نے میری بہنی کو سلامت رکھے انہیں عزت محفوظ رکھے دوستو کہیں دی عزت برے نہ تھی وہ اللہ پاک کو کنے دعا منگو کہ اللہ پاک بس خیر کرے بہرحال ہوں تساں دے پوسو فیس بک کھولو یوٹیوب کھولو ٹک ٹاک کھولو میسنجر کھولو انسٹاگرام کھولو سنیپ چیٹ تے جتھاں بھی تساں ویندے پیو جہڑا ایپ بھی چلیندے پیو ہوندے اوتے علیزہ سیر دی پوسٹ لگی پئی علیزہ دی ویڈیو آئی کھڑی ہے علیزہ دی گال ہے اگر کتھیں محفل ویندے پیو کچہری ویندے پیو کتھیں باندھے پیو اتھیں ہی ہیندا رولا ہے پیا یہ گال چلدی پئی ہے بہرحال اللہ پاک سارے مسلمانوں کو ہدایت دے تے وسدے رہو کمال محبتاں دوستو اگر اساں کوئی غلط کام کرنے سے غلط ویڈیو بننے سے معاشرے کنے تساں ضرور ساکو کمنٹ دے دسیا کرو غفار بھائی تو ہی جا دے تے غلط ہی ایک گال تیری غلطی ہے تاکہ اساں اپنی غلطی سدھاروں تاکہ اساں اے نہ ہوئے جو بلی کہیں این کنے وعدہ کو غلط کام کر کھڑوں اگر تساں دوست ساکو سیدھی ڈنگی نہ آکسو تو بیا کون آکسی